تحافظ على السد بيتي دو اس ملک کا پریزیڈنٹ بنایا دا او دے انتخاب وچ کوئی اور بندہ نہیں رکھیا ظاہر ہے عوام جڑی ہے او سارے جس وقت عوام دی رائے پوچھی جائے گی میجورٹی جڑی ہے او اس سے اکتفا کرے گی کہ ٹھیک ہے بھائی ساری رائے یہ وہی ہے کہ اس سے رہن دے صدر جڑا ملک ہے مقابلتن کوئی بندہ ہے نہیں کہ اے الیکٹ ہو سی یا نہ ہو سی وہ تو سارے ویو دے مطابق وہ پریزیڈنٹ ہے آج دا ہمیشہ اس ملک دا شہر دمشق چ اسی جڑا ہے گھوم رہے ہاں اور یہ تمام آبادی بستی ایتھے دی جڑی ہے یہ سفر یہ سارا جڑا ہے یہ اچھیاں بلڈکاں انہاں لوکاں دے جڑے مقامات یہ سارے جڑے ہیں اسی دیکھ رہے ہاں تے الحمدللہ اسی اپنے وطن عزیز تو ایتھے اسی آئے ہیں اس مقصد واسطے اللہ تعالیٰ ساری ذاتی قبول فرمائے سب تو پہلے اسی سید اعظم دے مزار پاک تے حاضری واسطے جا رہے ہیں تے مولا علی مشکل کشا حضور اکرم صلی اللہ علیہ وسلم ساری حاضری نو بارگاہ وچ مقبول فرما لو ساری ابتدا سیدہ زینب دے روزہ پاک تو ہو رہی ہے تو انشاءاللہ اسی پر امید ہاں کہ ساڈا سفر بھی بخیر ہو سی ہر منزل سیل تے آسان ہو سی زور دی نماز اسی اوتھے ادا کران گے تے انشاءاللہ اس تو بعد باقی مقامات دی حاضری کر دے آئے مسجد بنو امیہ تے حاضری واسطے جاواں گے اوتھے جناب حضرت حسین علیہ السلام دا سر مبارک بھی ہے اور باقی بھی مقامات جتنی پرانی یادگار جگہ اسی انہاں دی حاضری واسطے اپنے آپ کو پیش کر رہے ہیں اور اسی مقصد کی کرو چلے کہ یہ اس رستے دے وچ اپنے آپ کو پیش کرنا اور ان بزرگ واسطے یہ سالے ثواب کرنا انہاں واسطے دعا کرنا ساڈا جڑا وہ لمحہ لمحہ جڑا انہاں واسطے قربان ہے ساری ہر عبادت ریاضت جڑی ہے بارگاہ وچ مقبول ہو جائے Thank you.
concrete for them. Cioè, da quando ero con circa, no?